دو بھرا سن، اوہناں نے جناب ونڈ ونڈائیا کیتا نا، جس ویلے وکھرے ہو گئے، شادیاں ہو گئیاں، وکھرے ہو گئے۔ تے اوہ جناب اک نے کی کیتا کہ اک کہندا کہ میں پیو رکھ لینا تے توں ماں رکھ لے۔ اوہنے کہیا، ٹھیک اے، ایس طرح کر لینے آں۔ تے دوسرا جیہڑا نکا سی نا، اوہ کہندا کہ یار توں ایس طرح کر، ماں وی توں مینوں دتی، توں پیو وی مینوں دے دے۔ تے ایس طرح کر کے جیہڑا وڈا کہندا، چل جے توں پیو وی لینا اے، تے فیر انج کر کہ جیہڑا زمین بھانڈا اے نا، اوہ تے توں ونڈ لے، تے جیہڑا مال دولت اے سارا مینوں دے چھڈ، تے ابا وی توں رکھ لے تے اماں وی توں رکھ لے۔ اوہ کہندا، ٹھیک اے، انج کر لے یار، توں لے لے مال دولت، مینوں ابا تے اماں دے دے، تے نال زمین چل جیہڑی ہے تھوڑی بہتی دے چھڈ، جو دینی، تے باقی اماں ابا دے دے تے توں لے لے دولت۔ اوہنے کہیا، ٹھیک اے۔ اوہ کی کیتا جناب، وڈا بڑا خوش، اوہدی بڈھی وی بڑی خوش کہ جناب سانوں مال دولت لبھ گئی اے، تے نہ ابے امے دا خرچہ برداشت کرنا پینا بڈھے وارے، ایہناں نوں کون سانبھدا پھرے۔ چھوٹا بڑا خوش، اوہنے کہیا، میرے کول ماں پیو آ گئے، میرے کول سارا کجھ ہی آ گیا۔ اوہ جناب کی ہویا کہ رات نوں چھوٹا ستا نا، تے اوہنوں خواب آئی۔ خواب دے وچ اک بزرگ ملیا تے اوہنوں کہن لگا کہ یار، فلانی جگہ تے نا اک چاٹی پئی ہوئی آ، اوہدے تھلے سونے دا 100 سکہ پیا ہویا تے جا، جا کے چک لے۔ اوہنے کہیا، اچھا بزرگا، مینوں ایہہ گل دس کہ سونے دا سکہ تے ہے، اوہ چ برکت ہے کہ نہیں ہے؟ اوہنے کہیا، برکت ہے نہیں۔ اوہنے کہیا، فیر مینوں نہیں چاہیدا، میں نہیں لینا۔ سویرے اٹھیا، اٹھ کے اوہنے اپنی بڈھی نوں سنائی گل ساری۔ اوہنوں کہن لگا کہ ایس طرح۔ اوہنے کہیا، تیرا دماغ خراب اے، توں چک لے جا کے۔ اوہنے کہیا، نہ، برکت ہے نہیں، میں نہیں چکنا۔ دوجی راتی ستا تے فیر اوہی خواب، اوہی بزرگ۔ اوہنے کہیا، 10 رہ گئے نیں بس، چک لے جا کے۔ اوہنے کہیا، میں نہیں چکنے۔ تے فیر اس توں بعد تیجی راتی فیر اوہی خواب آئی، اوہی بزرگ۔ اوہنے کہیا کہ اک رہ گئی تے چک لے۔ اوہنے کہیا، اک تے رہ گیا، مینوں ایہہ گل دس، میرا فیر اوہی سوال اے، برکت ہے کہ نہیں ہے اوہدے چ؟ اوہنے کہیا، بڑی برکت اے، چک لے۔ اوہنے جناب کی کیتا کہ گیا، جا کے اوہنے سونے دا اک سکہ لیا تے بڑا خوش ہویا کہ یار، ایہدے چ برکت اے۔ گیا منڈی، جا کے تے اوتھوں مچھی خریدی منڈیوں، تے کہن لگا کہ چلو نال جا کے محلے داراں نوں کھوانا تے نال ماں پیو دی خدمت کرنا۔ اوہ مچھی لے کے گھر آیا تے مچھی دا جدوں پیٹ چاک کیتا نا اوہدی بیگم نے، تے وچوں اک لعل نکلیا، ایڈا کو لعل۔ جس ویلے لعل نکلیا تے اوہنے کی کیتا، اوہ لعل لیا تے چل گیا سنیارے کول۔ سنیارے نوں کہندا، جی میں ویچنا اے۔ اوہنے کہیا، اچھا ویچنا اے۔ اوہنے کی کیتا کہ اوہ لعل رکھ لیا تے جنی کو دولت اوہنے وڈے بھرا نوں دتی سی نا، اوہدے نالوں 10 گنا زیادہ دولت سنیارے نے اوہنوں دے چھڈی۔ اینا کو چوکھا اوہدے کول مال آ گیا۔ بڑا خوش ہویا اوہ تے گھر آ کے ماں پیو نوں دسیا تے ماں پیو بڑا خوش ہویا۔ اوہنے کہیا، پتر، جدن توں سانوں چوز کیتا سی نا، تے ساڈے دلوں وی اک دعا نکلی کہ یا اللہ، پتر وی تے ساڈا ماڑا اے، لیکن ایہہ کہ ایہنوں رنگ لائیں، تے اللہ نے سن لئی تیری۔ تے اس واسطے میرے دوستو، جدوں کوئی کمائی لگو نا، سب توں وڈی کمائی جیہڑی اے نا، اوہ تے والدین نیں۔ اک چیز تے ایہہ ہو گئی، اک سبق ایہہ اے۔ دوجا، تسی مینوں ایہہ دسو کہ اوہنے سودا چھوٹے نے وادھے دا کیتا سی یا وڈے نے وادھے دا کیتا سی؟ ہیں؟ ماں پیو نوں چوز کر کے سودا گھاٹے دا کیتا سی یا وادھے دا کیتا سی؟ دوجے نمبر تے رزق کمانا تے حلال کما لو، چھوٹا کما لو، تھوڑا کما لو۔ لوک کہندے نیں جی رزق چوکھا ہونا چاہیدا، جیہو جیہا مرضی ہوئے۔ نہیں میرے دوستو، دیکھو، رزق حلال ہوئے گا تے اوہدے چ برکت ہوئے گی، تھوڑا وی ہوئے گا تے بڑی برکت ہوئے گی، تسی آزما کے ویکھ لینا۔ اور جیہڑی سب توں وڈی جیہڑی اج دی گل اے کہ سب توں وڈا سرمایہ نا جیہڑا زندگی دا، سب توں وڈی دولت اوہ والدین نیں۔ خدمت کر کے ویکھ لیو، رب کنے رنگ لاندا۔ ویڈیو چنگی لگے تے پیارا جیہا کمنٹ ضرور کریو اور لائک ضرور کر دیو۔ Thank you.